آقا سوا تیرے اوتھے تے قسمت نال جاواں گے ایتھے ہی جامع مسجد نور دے اندر ہی عرض کر دے آقا مہربانی فرما دیو آقا بڑیاں پریشانیاں نے بڑیاں مصیبتاں نے آقا جے ساڈے تے ظالم حکمران مسلط ہو گئے نے آقا آپ نے کرم فرمانا ہے آپ دے صدقے اللہ مہربانی فرمائے گا تے کوئی بھی زبان چپ نہ رہے جڑا بندہ چاہندا اللہ محبوب دے صدقے کرم فرما دے او ذرا مل کے دعا کر لوے آقا سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ جے میں کچھ بندے میں ویکھ رہے ہیں جے انہاں دا منہ خاموش ہے پتہ نہیں کی وجہ ہے مل کے دعا کرنی ہے سارے لب کھولو اللہ تعالی دی بارگاہ دے اندر دعا کرنی ہے سونے دی بارگاہ دے اندر عرض کرنی ہے کملی والے آ مہربانی فرما دیو اسی مندے اسی گناہگار اسی سیاہکار بدعمال اج دین تو دور ہو چکے ہاں کملی والے آ مہربانی فرما دیو اج باپ اپنی جوان اولاد دی وجہ تو پریشان ہے اولاد نہ فرمان ہو چکی ہے اولادا دی میرا باپ اس طرح ہے اولادا دی میری ماں اس طرح ہے مولا سونے کرم فرما دیو مہربانی فرما دیو اج اتنا مشکل گھڑی آ گئی ہے کرم فرما دیو سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تجھ کو